ہر بندے نے جناب عباس اور جناب حسین. میرا بھی دل چاہتا ہے کہ میں علم دی تھوڑی جی تعریف کر کے اس کے بعد قصیدہ سناواں. اپنا دل صاف، ذہن صاف ہے درپن کی طرح. بسم اللہ اور تو سلامت رکھے. ہر بندہ جانتا ہے درپن میں نے شیشہ. اپنا دل صاف، ذہن صاف ہے درپن کی طرح. پھر سنو، اپنا دل صاف، ذہن صاف ہے درپن کی طرح. ہم جو اولاد نبی پاک کا دم بھرتے ہیں، آپ کیوں دیکھ رہے ہیں ہمیں دشمن کی طرح؟ اپنا دل صاف، ذہن صاف ہے درپن کی طرح. ہم جو اولاد نبی پاک کا دم بھر، جتنے سب تشریف فرماؤں، ہم جو بسم اللہ، ہم جو اولاد نبی پاک کا دم بھرتے ہیں، آپ کیوں دیکھ رہے ہیں ہمیں دشمن کی طرح؟ لوگا دن تھی علم قرآن پاک چھکڑ کے لکھا ہے نا گل. وہ بابا علم قرآن پاک دے وچ موجود ہے، لواء رحمت کا ذکر، نبی پاک دا جھنڈا تیرا کربلا دے میدان دے وچ علم دی شکل دے جناب عباس دے دے وارث پر. ٹھیک ہے جی. اور دی شیعہ جڑے کالا کپڑا پا کے نا تے علم بنا دے، انہاں لوکاں دسن جنا اے کالا کپڑا تہاڈی سمجھ تو باہر ہے. اگر سمجھنا چاہتے ہو تو آؤ، میں تو دس دوں، یہ جو کالا ہے لواء اپنے دل کی ہے صدا. لواء رحمت، یہ جو بسم اللہ، یہ جو کالا ہے لواء اپنے دل کی ہے صدا. اس لیے ڈرتے نہیں ہم کبھی، مرتے نہیں جب دکھی ہو کے چلے آتے ہیں، اس کے نیچے یہ پناہ دیتا ہے شبیر کے دامن کی طرح. شبیر کے دامن کی طرح یہ پناہ دیتا ہے جنہوں نے شہری دے نال رغبت ہے، دامن کی طرح، درپن کی طرح. ہن جنہوں نے شہری دے نال محبت ہے، جس شاعر نے تحریر فرمایا اس دی کو ذاکر جعفر تیار نے پوچھا کہ جناب دی تعلیم، اس کے میٹرک، اس کے اتنے سونے لفظ کیویں لکھ دے؟ اس کے کوئی افسردہ زمین میرے چہرے میں نہیں. سمجھ لی بات؟ کوئی افسردہ زمین میرے چہرے میں نہیں. آل احمد کا کرم مجھ پہ ہوتا ہے وہم، منقبت لکھنے کو عارف جو اٹھاتا ہے قلم، لفظ سج دھج کے چلے آتے ہیں دلہن کی طرح. شکر کا قصہ کجا امام زمن، مقام ان کا ہے عرش بری ان کا بدرابن. میرا امام تیرے رشتے دار، مقام ان کا ہے عرش بری ان کا بدرابن. کرشن جی کا رہا گنگا جی پہ گھر مسکن، تو ناز کرتی ہے خود مرتضیٰ پہ لہر لبن. انہاں کہتے میں پتر سنیا تو شراب پی دو سکے، بابا نے بے ذوق یہ دنیا کے نساگر سے پیئیں گے، بے ذوق یہ دنیا کے نساگر سے پیئیں گے، مر جائیں گے لیکن نہ کسی در سے پیئیں گے. میں خار کی توہین ہے کم ظرف کی منت، پینی ہے تو پھر ساقی کوثر پہ چڑھی، پینی ہے تو پھر ساقی کوثر سے پیئیں گے. بابا میں اڑتی ہے، میں اڑتی ہے، میں کش اڑانے والے ہیں، کچھ ایک دو نہیں 14 پلانے والے ہیں. سلوات سارے حضرات کے قبلہ میرا بے
کائنات دے دربار دے وچ آیا مولا وڈی کول اولاد کوئی نہیں اللہ دے نبی دا حکم ہویا لو محفوظ تختی تے تیرے کیتے اولاد کوئی واپس رونا آیا دربار دے وچوں نکلیا کائنات دا شہنشاہ 5 سال دا سن جڑا بھی حسین علیہ الصلوۃ والسلام جڑا بھی سلمان دی انگلی نپ کے بازار دے چار نہ دن نانا سلیمان اے بندہ روندا کیوں جا رہا میرے نانے دے دربار دے وچوں جڑا بھی سلیمان دی آواز اے تو جان تے تڑا نانا جانے میں تیرا بھی نوکر ہاں تے سرور کائنات دا بھی نوکر ہاں سرکار حسین دی آواز اے نانا سلیمان اس شخص نو چھڈو جڑا بھی سلیمان دی آواز اے میں دا نانے جاندا سرکار حسین دی آواز اے دا نام رہبے سردار کائنات دی آواز دی دنا رہب جناب سلمان نے سجایا رہب دے قدم نہیں رکے مر حسین بادشاہ دی توتلی زبان دے نال سرکار دی آواز دی او شام دا وسط رہب تے کائنات دا امیر سڑ رہی ہے ایں دے وچ کوئی شک تے نہیں نا جڑا میرا رہب دے قدم رکے رہب آیا سرکار دے پاسے ڈٹھا جناب سلیمان نے بس دیکھا دے اس بچے میں سنے سرکار ادین کو بچہ نہ کائنات دا امام رسول دا نواسا ہی قدمہ تے سجدا کر رب نے سلام کیتا سرکار دی آواز دی بڑے نانے دے دربار چ روندا کیوں جا رہی ہیں رب نے ساری حقیقت دسی سرکار ادین آ میرے نال سرکار نال لے کے جناب سرور کائنات دے دربار دے وچ آئے مینوں قسم منبر رسول دی چالیا قدمہ تے اٹھ کے رسول نے اپنے نواسا نوں چایا ہاتھ نال لے یا کوتی لبہ دے اتے بوسے دتے نے بار بار پوچھے میرا بچڑا خیر ہے اے نہیں آکھیا کہ اس راہب نوں کیوں لے کے آئے نہیں نہیں یا کوتی لبہ تے بوسے دتے نے جناب حسین دی آواز دی اے نانا جیو میرا لائک بچڑا نانا میں راہب واسطے آیا سرکار دے بسم اللہ نانا میں زندگی دی پہلی دعا منگدا تسا امین آکھو رب اکبر کو پوترا دا کرے سی جناب حسین علیہ الصلوۃ والسلام نے دعا دے ہتھ بلند بہت جلدی کر رہے ہیں دعا دے ہتھ بلند کیتے سرکار نانے دے پاس دیکھ کے نانا میں حسین نے راہب نو ایک پتر دتا سرکار دے آمین نانا میرا راہب نو دو پتر دتے سرکار دے آمین نانا میرا راہب نو ترے پتر دتے سرکار دے آمین نانا میرا راہب نو چار پتر دتے سرکار دے آمین نانا میرا راہب نو پنج پتر دتے سرکار دے آمین نانا میرا راہب نو چھ پتر دتے سرکار دے آمین نانا میرا راہب نو سات پتر دتے سرکار دے آمین تے نواسے دے منہ دے کے ہاتھ رکھیا جان دے نے جیویں حسین کر رہیا اونے حق مان رہی ہے جیویں حسین آ کریا اونے حسین حق مان رہی ہے مت حسین نو نظر نہ لگ جائے اللہ تعالی ذات دی آرڈر ہے جبیل جیر بجلی زمین تے جڑا عمل ہو رہیا ویکھ رہی ہے ہاں والا دیکھ رہی ہے ہن میری گل سن کرنا کیا جبریل آدم مولا حکم کرو اللہ دے پاس دیکھ کے جڑی گل کیتی جناب دی گوش گزار کے کر رہی ہاں امین کا